أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. بسم الله الرحمن الرحيم. قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى
يأتي الله حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وسلم. حضرات و حاضرین، انتہائی قابل صد احترام معزز سامعین و ناظرین حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا رنج بخش فیض عالم درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطریاں نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ ان گنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سوہنے نبی تے درود و سلام پہنچائے. صاحبوں، ساتھیوں، مسلمان بھائیوں، سب تو زیادہ محبتاں دے لائق سونے نبی دی ذات ہے. ساری دنیا دیاں محبتاں ترازو دے ایک پلڑے اندر اور انہاں ساریاں محبتاں تو زیادہ جدے نال محبت کرنی چاہیے وہ ہے ایک اللہ دی ذات اور دوسری جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات. نبی علیہ السلام دی ذات نال بھی پیار اور بات نال بھی پیار کرنا ضروری ہے. جدے نال محبت ہوئے پیار ہوئے اودیاں اداماں نال بھی پیار کیتا جاندہ ہے. اودی گل نال بھی محبت کیتی جاندی ہے. تو سب رشتیاں نالوں سب تو زیادہ عزیز، سب تو زیادہ محبوب، سب تو زیادہ قریب
نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نو سمجھنا چاہیے. جو نبی پاک کہہ دین انہوں مان لو، جو نبی پاک فرما دین انہوں تسلیم کر لو. جو نبی علیہ السلام دا حکم مل جائے انہوں سر تسلیم خم کر لو. میرے نبی دے غلاماں نے اینی محبت کی تھی کہ نبی پاک دی محبت دے اندر ماں باپ چھڑنے پے تو صحابہ نے چھڑ دیتے. نبی پاک دی محبت دی اندر صحابہ نو اولاد چھڑنی پئی تے اولاداں چھڑ دیتیاں. نبی پاک دی محبت دی اندر صحابہ نو وطنوں بے وطن ہونا پیا تے صحابہ ہو گئے. نبی علیہ السلام دی محبت دی اندر مال تے مال رہ گیا، جانا قربان کرنیاں پئیاں تے صحابہ نے کر دیتیاں نے. میرے بھائیوں، ہر قربانی ہر وقت صحابہ دین لئی تیار اللہ دی رضا واسطے نبی پاک دی محبت اندر صلی اللہ علیہ وآلہ وسلم. تو بڑی محبت نہ میں چند باتیں عرض کراں گا. میرے نبی دا صحابی اور میرا اے عقیدہ، ہر صحابی نبی جنتی جنتی. انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے. یہ کون نے؟ صحابہ. تو میرے نبی دا ایک غلام جانثار فداکار حضرت ثوبان رضی اللہ تعالی عنہ میرے نبی دے قریب آئے. سوال بڑا پیارا، ویسے بھی موت نو یاد رکھنا چاہیے. لکیاں چھپیاں موت نہ چھوڑے، بھلا موت دا دارو کیڑا. کوئی سڑکاں تے رخ ساوے، پتہ نہیں زندگی دا کیڑے موڑ تے مک جاوے. صحابی رسول نو موت یاد آ گئی. جدوں موت یاد آئی بے قرار ہو گیا. بے چینیاں دے عالم اندر جدے کول آیا او دی سب تو زیادہ محبوب ہستی ہے. گل تے غور کرے آئے. بندہ دکھ سکھ او دے نال کردا ہے جدے نال دل لگی ہوئے، جدے نال اندر دے دل دے معاملات اچھے ہون، مضبوط ہون، پیار ہوئے، محبت ہوئے، بندہ او دے نال دل دیاں کردا ہے.
گھروں اٹھیا اپنی آل اولاد چو نکلیا تے ساری کائنات دے سردار نبیاں دے امام ولیاں دے دلدار یتیماں دے غمخار امت واسطے رحمت بن کے آن والے دو جگ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم رہبر کامل دے کول آیا، کول بیٹھ گیا افسردہ پریشان بے قرار بے چین۔ میری سرکار امام الانبیاء خطیب الانبیاء ساقی کوثر شاط محشر والی بطحا بدر الدجا ساری کائنات دے امام ایدے وال ویکھیا تے اے تھوڑا جہا قریب ہویا، کہنے لگا یا رسول اللہ پیار نال محبت نال ذرا کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ عثمان غنی صاحب ایتھے آ جاؤ، اللہ تانوں جزا دے، اللہ برکت دے۔ اے پروانہ ماشاءاللہ اگے ہو جاؤ، اللہ تانوں جزا دے۔ تسی بھی شفقت فرماؤ، اگے دونوں بھائی اگلیاں صفاں تے آ جاؤ، جیڑا پہلا آئے پہلیاں صفاں تے بیٹھیا کرو، اللہ تانوں ساریاں نو محمدی بنا دے صلی اللہ علیہ وسلم۔ عزیزان من آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا رب دا قرآن کون صحابہ لقد رضی اللہ عن المؤمنین، کون صحابہ ان اللہ ہسترا من المؤمنین، میرے میرا کون صحابہ جنہ کے بارے میرا مالک اعلان کر دیتے آکھیا انما کان قول المؤمنین، ان صحابہ دے اندر ایک ایسا پھول آیا، ایک ایسی کلی تے ایسا جناب اس گلشن دا اس بغیچے دا اس چمنستان محمدی دا صلی اللہ علیہ وسلم، یہ پھول آیا میرے پیغمبر دے والا آیا اور آمینہ دلال علیہ السلام دے اس طرح قریب بیٹھ گیا اور مسلمانوں میرے پیغمبر نو کی آندہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لفظات غور کرنا آندہ انی ذکرتو موتی و موتکا، میرے اپنی دنیا دے اندر کوئی ایسا فرد و بسر نہیں آیا کہ جدے تے موت نہ آوے، کوئی ایسا انسان اس دنیا تے نہیں آیا جڑا ہمیشہ زندہ رہے اور ہمیشہ زندہ رہن واسطے اس دنیا دے اندر کوئی نہ آیا۔ اور مسلمانوں ادھے دل اندر خیال آیا کہ لکیاں چھپیاں موت نہ چھوڑے، بھلا موت دا دارو کیڑا، ادھے دل اندر خیال آیا اور سوچا دے اندر گم سم ہو گیا، اپنے گھر دے اندر بیٹھے آؤ اور گھر جو نسیا دوڑیا نکلے آؤ، آمینہ دلال علیہ السلام دی خدمت پاک دے اندر حاضر ہویا تے میرے پاک نبی دے والا آیا اور مسلمانوں آجیا کرو اللہ او دے رسول وال کوئی معاملہ بن جائے اختلاف ہو جائے فردوہ الاللہ والرسول، اختلاف ہو جائے نا، لڑائی ہو جائے، جھگڑا ہو جائے، اللہ معاف کرے۔ کل میرے کو ایک مسئلہ آیا طلاق دا، جی میں طلاق دے دیتی ہے، غصے چ میں کہہ دیتا ہے طلاق طلاق طلاق، ادھا ہون مسئلہ دسو حال دسو، میں کیا ہون میرے کو جے پوچھ نہیں، جے کسے ہور مولوی کو پوچھ نہیں تے انہوں سوال کری کہ اللہ رسول دا حکم کیے، قرآن اور حدیث دی روح نال جواب دیو۔
میرے بھائیو کدی بھی کوئی معاملہ بنے اسا کسے وال نہیں جانا، یا رب دے قرآن وال آنا ہے یا سونے نبی دے فرمان وال آنا ہے۔ ہن میں دسیا مسئلہ کہندا نے جی ساڈے مولوی صاحب کہہ رہے ہیں کہ انج رجوع نہیں، طلاق ہو گئی ہے، ہن حلالے تو بغیر گزارا نہیں۔ میرے بھائیو اللہ نے قرآن ساڈے واسطے رحمت تے شفا بنا کے بھیجیا، اور اگلی گل سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں۔ سرکار مدینہ نے کی فرمایا، جیڑا بندہ حلالہ کرے کروائے وہ لعنتی ہے، اللہ دے تے لعنت فرمائے۔ اس واسطے اسا مننا ہے یا رب دے قرآن نو یا سونے نبی دے فرمان نو۔ اللہ سب نو توفیق عطا فرمائے، اللہ سب نو لوہے توڑ اہل سنت بنائے، اللہ سب تے اپنی رحمتہ برکتہ دا نزول فرمائے۔ ذرا پیار نال آمین کہہ عزیزان ایمان، آ میرے مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا تے پیارا صحابی میرے پاک پیغمبر علیہ السلام وال آیا، حبیب خدا وال آیا، احمد مجتبی وال آیا، اور مسلمانوں امام دے وال مقتدی چل کے آیا، پیر دے وال مرید چل کے آیا، اور اے پیر بھی عظمت والا، ادا مرید بھی شان والا، امام بھی عظمت والا تے مقتدی بھی والا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو کی آندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر تو سوال کردہ تے کی آندا میں اپنے گھر اندر اپنی اولاد دے بچیاں تے اندر بیٹھا، میرے دل اندر خیال آیا انی ذکرت موتی، اپنی موت یاد آ گئی، اپنا مرنا یاد آ گیا، اور دوسرے الفاظ آکے سونے آؤ ذکرت موتی بموتک، اور تواڈا بھی دنیا تو جانا، میرے دل اندر خیالات آئے نے، اور میں سوچی پہ گیا ایک دن آئے گا میں بھی مر جانا، ایک دن آئے گا کہ میری سرکار بھی دنیا تو ٹر جانا، ایک دن آئے گا کہ اسرائیل ملک الموت میری طرف آئے گا اور میری جان قبض کر کے لے جائے گا، اور ایک دن ضرور آئے گا کہ میرے آقا بھی دنیا تے نہیں رہن گے، میرے مرشد بھی دنیا تے نہیں رہن گے، یہ دنیا پانی ہے، اس دنیا نو چھڑ جانا ہے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام کا نوکر کی آندا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آکھے آقا دنیا دے اندر کوئی پریشانی ہوندی ہے، کوئی بے قراری بے چینی، اور نہ پریشانیاں دے موقع تے اسی تہاڈے کول آ جانے آؤ، تہاڈے نال بیٹھ جانے آؤ، اور جڑے آ بیٹھے نیوں نہ آ بیٹھے، آ میرے امیرا یہ کون نے جڑے آئے، آ میرے امیرا بادشاہیاں چھڑ کے میرے پیغمبر دے قدماں تے ڈیرے لا بیٹھے صحابہ تے میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا تے پیارا صحابی کی آندا سونیا میرے دل اندر خیال آیا کہ اج دنیا دے اندر پریشان ہونے تہاڈی مجلس محفل دے اندر، اور تہاڈے کول آ کے بیٹھ جانے آکھیا سونیا غم تے دکھ تہاڈے نال اظہار کر کے شیئر کر کے اپنے دل دا بوجھ ہلکا کر لینے آؤ، کل قیامت دا دن ہوئے گا، اور قیامت والے دن اللہ تانوں اعلیٰ مقام تے فیض کرے گا، اللہ تانوں عزت عظمت شانہ عطا کرے گا۔ کی مطلب جس طرح جناب پیر مہر علی شاہ نے آکھیا کتھے مہر علی کتھے تیری ثنا، جی میں اسی کہی نا جی تسی اچے لوگ اسی نیویں لوگ، تسی جناب مرشد پاک، اسی تواڈے مرید، اسی بد تسی نیک، تسی اچھے اسی برے کہندے ہو نا، اسی طرح اے پیر تے اس پیر جہا دنیا تے پیر بھی کوئی نہیں آیا، وہ کون ہے؟
جناب محمد، ذرا پیار نال کہو صلی اللہ، میرا پیر محمد جیڑا آمینہ دلالے، او میرا پیر محمد جیڑا آمینہ دلالے، تیرا بھی کوئی ایسا ہے تے سانو بھی دکھا لے ہوئے، میرا پیر او پیر جنے چننو سی چیریا، انگلی جا اٹھی ہویا پھٹ لی رولی ریا، اپنے بھی پیر دا کوئی دس مینو حال ہوئے، میرا پیر محمد جیڑا آمینہ دلالے، ایک اور افضل تے آلہ جیڑا ساری خدائی تھی، تھم حنانا رنا جس دی جدائی تھی، اسم گرامی جس دا ورد سنسار دا، نام محمد والا کال جیٹھار دا، نام محمد والا صلی اللہ، یہ ایڈا پیارا نام ہے، لئیے تے سینہ ٹھر جاندہ ہے، ہونٹھا تے کھنڈ پہ جاندی ہے، سینے وچ کھنڈ پہ جاندی ہے، اللہ سانو سارے انو اپنے نبی دا تابعدار بنا۔ پھر کہو ذرا عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا تے پیارا صحابی آیا کہنا سونے آقا دی عظمت پاؤ سے آداؤ، تسی ساڈے آقا اسی غلام آؤ، آکے سونے تسی عظمت والی جگہ وربانا لاکا سکرک، حضرت آدم علیہ السلام اچھیاں سانا والے، حضرت نوح علیہ السلام اللہ دے نبی رسول پیغمبر، انہاں دیا عزت عظمت شانہ دے مراتب دے اعتبار نال اللہ انہاں نو جگہ عطا کرے گا، انہاں نو مقام و مرتبے دے اعتبار نال اللہ اعلی جگہ تے پیش کرے گا، تے آکھیا سونیا تسی انہاں سارے جو اعلی اور تواڈیاں شانہ تے تواڈا مقام و مرتبہ انہاں سب تو اعلی، لہذا تسی اعلی مقام تے ہوو گے، مقام بڑا عظمت والا، اور مسلمانوں آؤ ذرا قرآن دی تلاوت کراؤ، وَمِنَ اللَّيْلِ فَتَہَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا۔ آج ہر مسلمان اذان تو بعد دعا کردہ تے کہنا آندہ آتی محمدن الوسیلہ وبعثہ مقاما محمودا، میرے تیرا انیا اچھیاں شانہ والا پیغمبر اعلی مقام تے ہوئے گا، تے میرے پیغمبر دا نوکر صحابی میرے مصطفیٰ دا جانثار میرے پیغمبر دا فداکار کی آندہ سونیوں اسی کل قیامت دے دن جویں توانوں ملیں گے، او دی وجہ تسی اعلی جگہ تے اسی نچلی جگہ تے، تسی اچھیاں جگہ تے اسی نیویاں جگہ تے، تہاڈا مرتبہ اس قدر زیادہ ہو کہ توانوں اعلی جگہ اچھیاں جگہ تے بٹھایا جائے گا، توانوں بہترین ممبر عطا کیتا جائے گا، بہترین جگہ نصیب ہو جائے گی، جنت دے وچوں اعلی ترین جگہ تہاڈے نصیبیاں دے اندر تے سونیا کیویں ملاقات ہوئے گی، اج مسجد نبوی دے اندر، اج کسے باغ دے اندر، اج کسے گھر دے اندر، اج حجرہ عائشہ پاک دے اندر کسے نہ کسے جگہ تے ملاقات دا بہانہ بن جاندا، راہ گزردیاں گلیاں بازاراں دے اندر ملاقات ہو جاندی ہے، آکھیا سونیا کل قیامت دے
دن کھویں ملاقات ہوئے گی، جدو دل کرے گا ملاقاتاں واسطے ادو کھویں میل ملاپ ہوئے گا۔ اور مسلمانوں آؤ ذرا گل تے غور کرنا، میرے پیغمبر نے کی آکھے آؤ، میرے مصطفیٰ نے کی آکھے آؤ، ذرا توجہ کرے نا لفظ عمل آکھے یا صوبان جے میرے کولوں سوال کرنا تے میں اپنی مرضی نال نہیں بولدا، میں اپنی مرضی نال جواب نہیں دیندا۔ سونے اب تسی کیویں جواب دیندے ہو؟ فرمایا والنجم اذا ہوا۔ نہیں سکون نہیں ملیا، کہہ دو سبحان اللہ یار۔ ایڈے اچے نبی دی گل ہو رہی ہے، سچے نبی دی گل ہو رہی ہے تے سچے سچے نبی دی امت بیٹھی ہوئے تے نہ سبحان اللہ نہ درود۔ اللہ انہاں نو ہمیشہ درود والی زبان عطا کر دے۔ پھر کہو اللہ اکبر تے میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلامات دے غلامات دے غلاموں رب والوں پیغام کی آیا کہ میرا پیغمبر اپنی مرضی نال نہیں بولدا۔ میرے امیرا یہ کون ہے؟ اودی عظمت تو صدقے جاواں، اچھی عظمت جس پیغمبر دی اچھیاں شاناں جس مصطفیٰ دی آؤ میرے امیرا اپنی مرضی نال نہیں بولدا۔ اوتے لباں اوتے رب بولدا ہے، سونا رحمت موتی رولدا ہے۔ میرے امیرا او دا بولنا رب دا کلام آیا۔ میرے امیرا کون ہے؟ ادھے جیا دنیا تے آیا کوئی نہ، رب نے انج دا بنایا کوئی نہ۔ رب والوں پیغام آیا، آکھیا جبریل جی آکھا رب جلیل فرمایا زمین دی طرف چلا جاؤ تے میرے پیغمبر وال پیغام لے جاؤ، میرے مصطفیٰ وال میسج لے جاؤ اور میرے پیغمبر وال ایک اللہ لے جاؤ۔ اودی وجہ میرے پیغمبر دا صحابی پریشان ہے، افسردہ غم زدہ تے زمین دی طرف چلا جاؤ، میرے پیغمبر نو جا کے میسج دے آؤ۔ اور مسلمانوں آؤ ذرا اس گل تے غور کرنا، میرے پیغمبر دے سینے تے قرآن آیا، یہ سینہ بھی پا کے یہ قرآن بھی پا کے جڑا میسج لے کے آیا وہ بھی پا کے، اور جڑا جناب جڑا سوال کر رہا وہ بھی صحابی رسول تے پا کے یہ جگہ بھی پا کے میرے میرا پیغام کی آیا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللہ دا قرآن تے قرآن نے کی دسے آؤ حضرت جبرائیل علیہ السلام پیغام لا کے آئے نے، رب دا قرآن لا کے آئے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ جڑے نماز دے اندر پڑھ دینے صراط الذین انعمت علیہم، پڑھ لو علیہم اہدنا الصراط المستقیم۔ فجر دی پڑھیے تے آکھیا اہدنا الصراط المستقیم، ظہر پڑھیے تے کی آکھیا اہدنا الصراط المستقیم، عصر پڑھیے تے کی آکھیا اہدنا الصراط مستقیم۔ سونے نبی دی زبان ساڈے نبی پاک نے کہا فاتحہ پڑھیا کرو تے فاتحہ دے اندر بڑے ہی فائدے گل کرا تے ہن اللہ کہندا کی چاہنا ہے؟ اللہ اونا لوگاں دا رستہ وکھا انعمتا جنہ تے تیرا انعام علیہم، جنہ تے تیرا انعام ہویا اونا دا رستہ۔ ہن قرآن ہے، اللہ انہاں دے سینے اچ قرآن دا پیار نصیب فرما۔ ہن اس آیت تے سارے غور کریا جے، اپنی انگلیاں پوٹھیاں تے گن لو، اللہ سانو قرآن دے نور نال منور فرما دے۔ عزیزان ایمان میرے مسلمان ویران
رب دا قرآن اعلان کر رہا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ اے غور کرنا انعم اللہ آکھیا جڑا میرا اور میرے حبیب دا تابع دار ہوئے گا جڑا میرا تے میرے نبی دے حکماں نو منن والا ہوئے گا سونے جن تیری منی جن میری من لئی انعم اللہ انہاں نو میں ساتھ دیاں گا کنا دا من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ دے قرآن نے کیا کہ آؤ نمبر 1 نبی نمبر 2 صدیقین سچیاں داؤ میں ساتھی بنا دیاں گا اور نمبر 3 شہداء داؤ اور نمبر 4 نیکوکار جڑے میرے ولی نے اونا دا ہم سفر ولیاں دا ساتھ دے دیاں گا اللہ اینا چو کیڑا آلاؤ کیڑا گھٹیاؤ رب نے آکیا وحاسوناؤ رفیقا یہ سارے دے سارے چنگے ساتھ نے یہ سارے دے سارے اعلیٰ بہتر ساتھ نے میرے آقیرہ اس واسطے نبی پاک دا نوکر تے غلام کی آندہ سونے کل قیامت دے دن ملاقات ہوئے گی یا نہیں ہوئے گی تو ہاٹے نال ملے آ جائے گا یا نہیں ملے آ جائے گا دنیا تے رہ کے ملاقات تے سلام آؤ علیک صلاحت ہوں دیئے فرمایا پریشان نہ ہوئی کل قیامت دے دن اللہ ہر اس بندے نو میرا ساتھی بنائے گا جڑا میرے حکمانو بجا لائے گا میرے طریقے اہل سنت بنے گا اہل حدیث دے عمل کرے گا میرے آقیرہ ہو رکھے چل میرے پیغمبر کا لاڈلا تے پیارا صحابی ذرا توجہ کرے نہ لفظ عمل حضرت نبی پاک کا نوکر آندہ یا رسول اللہ میرے آقیرہ سوال کر دیا انہیں قیامت السال اللہ تے نبی قیامت کدوں آئے گی قیامت کنی کو قریب قیامت کدوں تک آ جائے گی میرے پیغمبر نے آکھیا صحابیہ میں سوال کرنا چاہنا ہوں اور مسلمانوں کبھی موت نو یاد کریا کر میرے آقیرہ جے موت نو یاد کرے گا غلط بیانیاں تو بچ جائے گا جے موت نو یاد رکھے گا جھوٹ بولن تو بچ جائے گا جے موت نو یاد رکھے گا بے ایمانیاں تو ہاتھ چک لے گا جے موت نو یاد رکھے گا اپنی جناب ڈیوٹی نو ڈیوٹی اس ڈیوٹی جانے گا جے موت نو یاد رکھے گا اپنے مالکاں نال دھوکا نہیں کرے گا جے ڈیوٹی جناب جے موت یاد رکھے گا اپنے بھائی دا حق نہیں کھائے گا جے موت یاد رکھے گا اپنی بہنا دا حق نہیں مارے گا جے موت یاد دے سمجھ لا تیرے کولوں گناہ چھٹ جان گے اور مرنا یاد ہی کوئی نہ رہے آؤ تے میرے پیغمبر دا صحابی آندہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے موت کنی قریب ہے میرے پیغمبر آکھیا تیری تیاری کی تیری تیاری 10ویں دے پیپر دینے ہونا وقت پہ جاندہ او دی تیاری لی ٹیچر سدو فیساں دیو راتا جاگو سیاپے کرو ایک ہی دنیا یہ دی بڑی تیاری قبر دی تیاری کوئی نہیں حشر دی تیاری ہوئی کوئی نہیں میرے نبی آکھیا تیاری کی ہے کہندہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرض نمازہ کدی فرض نمازاں کدی ایسا دی تیاری ہے پڑھیاں ہی نہیں تے صحابی رسول کہندہ کدی چھڑیاں ہی نہیں کہو سبحان اللہ صحابی رسول کہندہ کدی فرض چھڑی نہیں فرضی روزے رکھنا مال ہے نہیں کہ صدقہ کرا مال ہے نہیں کہ صدقہ کر کے نیکوکاراں دی اندر ہو جا
نفلی روزے بہت گھٹ رکھنا، کیوں؟ میں مزدور آدمی ہاں، مشقت کرنا، فرضی روزے صرف رکھنا، نفلی روزے بھی نہیں رکھے جاندے تے میرے سوہنے نبی جناب محمد مزہ نہیں آیا، ذرا اونچی کہو اللہ دے نبی نے پھر کہنا یا رسول اللہ ایک گل ضرور ہے، توجہ ہے جی، ایک گل ضرور ہے۔ فرمایا او کی ہے؟ جواب دیندا کہندا اللہ دے نبی سب تو زیادہ کل کائنات اندر اور میرے دل اندر یا اللہ دا پیار ہے یا او دے مصطفیٰ دا پیار ہے۔ زندگی دا کچھ تے اصول ہونا چاہیے، یہ ہن تسی آپ سمجھ لو کیڑا اصول ہونا چاہیے، تواڈے تے اصول بھی بڑے رہنا، جیب بھری ہونی چاہیے، پاویں فرار دا پیسہ ہوئے ہونا چاہیے، پاویں سود دا پیسہ ہوئے ہونا چاہیے، جائیداد پراپرٹی یہ وہ سب کچھ ہونا چاہیے۔ اور لوگوں جے دل وچ اے نہیں جو میں دسن لگا، زندگی دا کچھ تے اصول ہونا چاہیے، دل وچ رب تے رسول ہونا چاہیے، تے جے اے نہیں تے زندگی دا فائدہ کوئی نہیں۔ ہن صحابی رسول یہ گل کر رہا، عزیزان ایمان آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام نال گل کردا آندا سوہنےو مینوں محبت تہاڈے نال عرش والے داتا نال مینوں بڑا پیار ہے، احب الیکم من اللہ ورسولہ، میرا پیار کر اللہ نال اور او دے سونے حبیب نال پیار کریا کر۔ اور مسلمانوں زندگی دا کچھ تے اصول ہونا چاہیے، دل وچ رب تے رسول ہونا چاہیے، تے میرے پاک پیغمبر علیہ السلام نے کی آکھیا آکھیا خوش ہو جاؤ اور میرے صحابی راضی ہو جاؤ، آکھیا سوہنےو کیویں راضی ہو؟ فرمایا المرء مع من احب یوم القیامہ، کل قیامت دے دن جدے نال محبت ہوئے گی، جدے نال پیار ہوئے گا، کل قیامت دے دن او دے نال ہی اٹھایا جائے گا، جدے نال محبت ہوئے گی او دا ساتھ مل جائے گا، جدے نال پیار ہوئے گا او دا بندہ ساتھی بن جائے گا، جدے نال محبت ہوئے گی او دا رفیق سفر بن جائے گا۔ اور مسلمانوں اج نوجواناں نے آکھیا اسی جناب ہاتھی ٹیکسٹائل مل چوں 10 بندیاں دا، یہ جناب 10 نوجواناں دا، اس لیبر وچوں 10 نوجوان تیاری کر دینے آتے نے، آؤ ادھے پیسے تو پاؤ میرے حصے دے میں تیرے حصے دے تو، آپس دے اندر مل ملا کے پیسے پا کے سواد چلیے، آندہ جناب سفر کریے مرید آؤ، یہ کہندہ پلان سفر پلان بگننتے۔ اور مسلمانوں ذرا گل تے غور کرنا، انہاں سفراں دے اندر کون ہوندا جدے نال پیار ہوئے، جدے نال دل دا ملان ہوئے، جدے نال دل لگی ہوئے، جدے راز سانجے ہون، جدا دکھ سکھ سانجا ہوئے، جنہوں تسی دوست کہندے ہو، جنہوں تسی یار کہندے ہو۔ اور میں کہنا اللہ کرے یار مار نہ ہوئے تے یارہ ورگی بہار کوئی نہیں، میرے آبی راجے بھائیاں دے اندر خار نہ ہوئے تے بھائیاں جیسا پیار کوئی نہیں۔ اور مسلمانوں آؤ سرا اس گل تے غور کرنا، رب نے کیا کیا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ۔
الدین ہن تہاڈیاں مرضیاں میرے رب نے دس دیتا تے میرے مصطفیٰ نے بھی دس دیتا جڑا میرے نال محبت کردا میری سرکار نال محبت کردا جڑا میں اللہ نال پیار کردا جڑا میرے مصطفیٰ نال پیار کردا جڑا میں اللہ دی عبادت کردا جڑا میرے مصطفیٰ دی تابعداری کردا جڑا اللہ دے حکماں نو مندا میرے پیغمبر دی غلامی تے تابعداری دے اندر زندگی گزاردا انہاں نو نبیاں دا ساتھ دیاں گا صدیقین دا ساتھ دیاں گا شہداء دا ساتھی بناواں گا اپنے ولیاں دا ساتھی بنا دیاں گا یہ رب نے اعلان کیتا اور مسلمانوں آؤ ایک پیار دی مثال عرض کراؤ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی میرے پیغمبر دا نوکر یہ کون صدیق اکبر جدے بارے رب نے آکھیا ثانی اثنین اذ ہما فی الغار پھر سو گئے جے اچھی کہو صدیق اکبر نبی دا ہم سفر صدیق اکبر نبی دا یار صدیق اکبر نبی دا یار خار صدیق اکبر نبی دا یار میزار صدیق اکبر اے صدیق اکبر رضی اللہ تعالی عنہ مصطفیٰ کے ہم سفر ابو بکر اس ابو بکر تو پوچھا گیا کون ابو بکر اے تا او صدیق اکبر ہے لوگوں جدی مہر تے احمد چڑھیا جن نے ساری خلقت تو پہلا کلمہ رسول دا پڑھیا اے جے یار مصطفیٰ دا یار یارہ نال کھلوندے نے یار مخالفہ نال نہیں کھڑے ہوندے دوست دوستہ نال سجدے نے دوست منافقت غیرہ دیا صفا دے اندر نہیں پھب دے مصطفیٰ دے نال نال رہے آئے بچپن مصطفیٰ نال لڑکپن مصطفیٰ نال جوانی مصطفیٰ نال بڑھاپا مصطفیٰ نال ہر وقت نبی نال نبی اگے اگے صدیق پیچھے پیچھے پھر کہو سبحان اللہ محبت نال کہو اے صدیق اکبر عزیزان ایمان میرے مسلمان ویران مارکا جہادی مارکا میدان جہاد دے اندر حضرت صدیق اکبر لڑ رہے نے لڑدیاں سامنے کوئی نہ آیا کون ادھے تو مراد بیٹا باپ دے سامنے نہ آیا مسلمانوں جدو جنگ ختم ہو گئی بیٹا سامنے آیا بیٹے نے گل کی تھی کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا تے کہنا ابو جی آندا بابل میں تیرے نال گل کرنا چاہنا ہوں کہ میدان جہاد دے اندر میری تلوار دی زد ہیٹ میں تلوار اٹھائی میری نظر اٹھی تے میں ویکھیا تے میری نظر دے اندر میرے سامنے کون ہے میرا بابا ابو بکر نظر آیا آکھیا پھر بابا میں تلوار پیچھے ہٹا لئی میں تلوار پیچھے کر لئیے آکھیا بابا جدو میں دوسری مرتبہ ویکھیا لڑدے آؤ اس مارکے دے اندر میں تلوار اٹھائیے میری نظر دے اندر پھر تسی آئے تے میں دیکھیا تے میں آکھیا بابا یہ بابا لے باپے لہٰذا میں تلوار پیچھے اٹھا لئی تلوار نہ چلائی میرا بابا آکھیا تیسری مرتبہ اسے مارکے دے اندر اسے لڑائی دے اندر آکھیا ابو جی میں تلوار اٹھائیے جدوں میں تلوار لہرائی تے میری نظران دے سامنے بابا آیا میرا باپ ابو بکر آیا میں باپ سمجھ کے تلوار ہٹا لئی میں تلوار نہ اٹھائی میں تلوار دا وار نہ کیتا میں تلوار نہ چلائی بلکہ میں پیچھے ہٹا لئی جدوں میں ہٹا لئی میرے دل اندر خیال آیا یہ میرا بابا
میرے دل اندر احترام آیا اے میرے ابو نے اے میرے بابل نے میرے ابیرا صدیق تیری عظمت تو صدقے صدیق تیری وفاوات تو صدقے صدیق تیرے پیار تو صدقے آکھے آؤ میرے پترا تو مینو باپ سمجھ کے چھڈ دیندا رہیا ایک دفعہ دو دفعہ تین دفعہ تو مینو باپ سمجھ کے چھڈے آؤ میری تلوار دی عزت ہے اگر تو ایک دفعہ بھی آ جاندا میں تلوار اٹھاندا میری نظراں تے اکھے تو آ جاندا او میرے پترا میں تینوں کدی بھی بیٹا سمجھ کے اپنا لختے جگر سمجھ کے اپنا جگر پارا سمجھ کے میں تینوں کدی بھی معاف نہ کردا بلکہ سونے مصطفیٰ دا دشمن سمجھ کے میں اپنے پیر دا دشمن سمجھ کے میں اپنے آقا و مولا دا دشمن سمجھ کے میں امام اعظم دا دشمن سمجھ کے میں رہبر کامل دا دشمن سمجھ کے میں والضحیٰ دے چہرے والے دا دشمن سمجھ کے علم نشرح لک صدرک دے سینے والے دا دشمن سمجھ کے میں سیما دے ویر دا دشمن سمجھ کے تیری گردن تن تو جدا کر دیندا میں تینوں مار دیندا قتل کر دیندا یہ جے محبت صحابہ دی یہ جے پیار جے صحابہ دا او مسلمانوں یہ تے مرد یہ تے جوان مرد یہ دے اسام مضبوط نے اس جگہ تے سین پہ نازک نو میں ویکھے آؤ اس جگہ تے میں اس ہستی نو ویکھے آؤ جنوں ماں کوا تے حق حاصل جنوں میں ہمسیرہ کوا تے حق حاصل میرے میرا ایک بیٹے دی ماں ایک جناب سوہر دی بیوی ذرا توجہ کر ایک بھائی دی بہن آؤ انہوں جدوں میں اس جگہ تے ویکھے آؤ ایک جناب بیٹے دی ماں تے میدان احد اندر میرے میرا نکلیے اور مسلمانوں اللہ دا واسطہ جے ذرا گل تے غور کرنا میں تے دعا کرانگا اللہ ہر ایک دی ماں نو جنت عطا کر دے اللہ ہر ایک دے ماں باپ تے رحم فرماؤ انتہائی پیارے تے لاڈلے انتہائی شفیق بھائی ملک جاوید صاحب حافظہ اللہ بھائی نواز سمیر بھائی ندیم بھائی ناظم یہ جتنے میرے بھائی نے اللہ انہاں دے ماں باپ تے رحم فرماؤ انہاں دیاں ماں باپ دیاں قبرانو روضۃ من ریاض الجنہ بناؤ ساڈے ماں باپ تے راضی ہو جاؤ ساڈے ماں باپ تے خوش ہو جاؤ میرے میرا ماں انہوں پیغام ملے آؤ انہوں میسج ملے آؤ آکھے ماں تیرا بیٹا شہید ہو گیا ادھروں رولے پہ گئے احد میدان دے اندر رولا پہ گیا کہ آمینہ دے لال علیہ السلام شہید ہو گئے نے اللہ دے نبی زخمی ہو کے آخر شہید ہو گئے شہادت دا رتبہ پا لے آؤ صحابہ دے اندر کھلبلی مچ گئی ہے صحابہ دا ایمان صحابہ دے جذبات عجیب کیفیت اختیار کر جاندے نے اور مسلمانوں اس عورت نو خبر مل دیے آکھیا تیرا شوہر شہید ہو گیا یہ جواب آیا کہ دیے میرے شوہر دیاں نا دسو مینوں دسو خدیجہ دا شوہر کس حال اندر مینوں دسو عائشہ دا شوہر کس حال اندر مینوں دسو حفصہ زینب دا شوہر کس حال اندر ادھر حالی خبر نہ ملی ایک اور آیا انہیں آکھیا ماں تیرا بیٹا شہید ہو گیا یہ آتی ہے میرے بیٹے دیا نا دس اور دسن والے مینو آمینہ دے بیٹے دا حال دس مینو عبداللہ دے چن دیا گلاں دس ادھروں اے پیغام آیا اے میسج آیا حالی ادا جواب نہیں آیا اگو پیغام ملیا میسج اس عورت نو دسیا گیا آکھیا کہ ماں جی تہاڈا بھائی شہید ہو گیا تہاڈا بھائی اس میدان اندر اس مارکے دے اندر شہید ہویا تے ادھروں جواب دیندی ہے آدیو نبی دے غلاموں نبی دے او صحابیوں نبی دے او پروانیوں اج مینوں اپنے شوہر دا نام دسو میرے خامد دا نام دسو میرے ویر دا نام دسو
بلکہ مینوں دسو سیما دا ویر کس حال اندر سیما دا بھائی زندہ یا نہیں زندہ مینوں دسیا جائے میرے آقا جدوں اے خبراں ملیاں تیرا خامد شہید تیرا بھائی شہید تیرا بیٹا شہید آکھیا ماں اے تیرے کمبے قبیلے دے شہداء دی لینے اور مسلمانوں انہوں پتہ لگیا انہیں شہید ہو گئے نہ اتھے بھائی رہے آؤ نہ شوہر رہے آؤ نہ اس جگہ تے جناب بیٹا رہے آؤ اس جگہ تے جدوں انہیں ویکھے آؤ کہ جناب بھرا کوئی نہ رہے آؤ پتر کوئی نہ رہے آؤ شوہر کوئی نہ رہے آؤ اور مسلمانوں اس مسجد رمضان کے اندر آنے والوں ہاتھی ٹیکسٹائل مل اندر میرے پیغمبر تے نوکراں تے نوکروں خادمہ دے خادموں ذرا گل تے غور کرنا ادا ترجمہ میں کرن لگا انہوں پتہ لگا اللہ دے نبی زندہ نے انہوں پتہ لگے آؤ اللہ دے نبی خیر خریت نال اللہ دے نبی ٹھیک ٹھاک نے لیکن زخم سرور آئے نے اے آدھی یارو نبی دیو غلامو نبی دیو یارو جلدی کرو منو میرے محبوب کو لے چلو میرے مصطفیٰ دے ول لے چلو میری سرکار دے کو لے چلو میرے سونے نبی دے کو لے چلو جدوں لا کے جان والے جا رہے نے یہ دیا نظرہ تھوروں پہ گئی آؤ انہوں آکھے ماں او اللہ دے نبی بیٹھے نے اللہ دے نبی تشریف فرمانے ادا ترجمہ انج کرنا چاہنا عربی دے اندر کی آکھے آؤ آندھی کل مصیبت بعدا کا جلال آندھی یہ گالی کوئی نہیں بیٹا شہید ہو گیا پرواہ کوئی نہیں کل مصیبت بعدا کا جلال شوہر شہید ہو گیا مینوں پرواہ کوئی نہ میرا بیٹا شہید ہو گیا بھائی شہید ہو گیا پرواہ کوئی نہیں آکھیا ہویا کیے اور جدوں جا کے ویکھیا محبوب تائی جدوں جا کے ویکھیا پیر تائی بول آکھ دی میں قربان زندہ سوہنا پیر سلامتی نال ڈٹھا سوہنا پیر سلامتی نال ڈٹھا تے میرے واسطے کل جہان زندہ انہاں لفظاں تے غور کرنا یہ پنجابی دے اندر میں ترجمہ کر رہا ہوں جدوں جا کے ویکھیا محبوب تائی بول آکھ دی میں قربان زندہ آ میرے آقا سوہنا پیر سلامتی نال ڈٹھا میرے واسطے کل جہان زندہ بیڑے کفر نو رب بیڑے کفر نو رب برباد کر سی میرا ویکھ کے ہویا ایمان زندہ مرا جیواں گی دین محمدی تے مرا جیواں گی دین محمدی تے جدوں تک رہی وجود وچ جان زندہ اگلے الفاظ تے غور کرنا آندھی سارا مال اولاد قربان کرساں سارا مال اولاد قربان کرساں رکھا جگ دے وچ قرآن زندہ غم نہیں رہا غم نہیں رہا غم نہیں رہا بھرا تے پتراں دا غم نہیں رہا بھرا تے پتراں شوہر دا نظر آ گیا نبی سلطان زندہ جدے نال محبت ہوئے وہ دے تو سب کچھ قربان کیتا جا سکتا ہے اسی مسلمان سوہنے نبی دے غلام اور ساڈا ایمان ہے کہ ساری کائنات ستے زمینہ ستے آسمان سارے نبی رسول پیغمبر ترازو دے ایک پلڑے اندر رکھ دو انج سمجھ لو کہ خدا دی خدائی ترازو دے ایک پلڑے وچ ہوئے تے کلا مصطفیٰ ایک پلڑے وچ ہوئے سارا جگ چھڑیا جا سکتا ہے پر مصطفیٰ